یہ اٹھتے جنازے، یہ رلی کھلی قبریں تجھے پیغام دیتی ہے تیرا کچھ بھی اہم نہیں، یہی تیرا وہم ہے کہ میں بڑا اہم ہوں۔ کتنا کو اہم ہے، ادھر سے موت آئے گی، ادھر سے جان نکلے گی، ادھر چار پئی دوسری گلی میں جائے گی، لوگ دیگوں کے ڈھکن اٹھا کے بوٹیوں سے لڑنا شروع کر دیں گے۔ یہ تیری میری اوقات ہے، اتنا تو اہم ہے۔ حسن عبدال کی طرف قاری صاحب میں گیا پنڈی کی طرف تقریر کرنے، تو وہاں میں نے ایک موت کی دیکھی، ابھی میت پڑی ہے تو ساری برادری کو انہوں نے کھانا کھلایا، بعد میں جنازہ اٹھایا۔ اور میں نے پوچھا یار یہ کیا ہے؟ کہتے یہ ہمارے میں رواج ہے، پہلے کھانا کھلانا اور پھر میت اٹھاتے ہیں۔ آج کتنے دوست احباب بیٹھے ہیں، اپنا ایمان بناؤ۔ آج دی تقریر اگر تسی پلے بنی، مجھے یقین ہے تسی کوئی نہ کوئی گناہ تو توبہ کر کے جاؤ گے۔ آج اپنی قبر، اپنا حشر، اپنی موت یاد کر کے جاؤ گے۔ سنیے ذرا دھیان دینا، جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ مکی ہو گہلا مکہ کیسے کیسے، زمین کھا گئی نو جوان کیسے کیسے، مٹے نامیوں کے نشان۔ سردار آصف نقی، آصف احمد علی، 10 کنے گناواں، مسعود پٹی کہاں ہے؟ بتا میں اور بتاؤں۔ نواب قزل باش مشرقی مغربی پاکستان دا حکمران، وزیر اعظم جی متحدہ پاکستان دا آج کتھے آؤ؟ میں سوال کرنا ہی میاں شریف نواز شریف دا والد کتھے؟ میں سوال کرنا ہی بینظیر بھٹو کتھے آؤ؟ 10 ذوالفقار علی بھٹو 4 اپریل نو او دی جناب اعلیٰ تساؤ برسی مناؤں دے جے، بڑیاں گلاں کر دے، پیدائش تے برتھ ڈے مناؤں دے جے۔ میں سوال کرنا ہے، 7 ریلوے سٹیشن او دے زمین دے وچنے، پر مٹے نامیوں کے نشان کیسے کیسے، زمین کھا گئی نا جوان کیسے کیسے، ہوئے نامور بے نشان کیسے کیسے۔ آج تیرے بڑے دنیا سے گئے 80 سال ہو گئے، ان کا نام کوئی نہیں جانتا، ٹھیک 80 سال بعد تیرا بھی نام کوئی نہیں جانے گا۔ مینوں اپنے پردادے دی قبر دا نہیں پتا، پردادی دی قبر دا نہیں پتا۔ ہندوستان چو اسی آیا مرسلوں تے تسی اینے بندے بیٹھے، میں نے ذرا سوچ کے جواب دو۔ دادے تک بھی کئی پل گئے نے، کئی دادی دادے دی قبر پل گئے نے۔ حضرت اللہ پیو تو اگلی پیڑھی ہے نا، تے دادے دیاں ماریاں زمینہ تے بیٹھے جے تو دی پل گئے۔ وہ تانو اے گلہ عبرت نہیں سکھاندیاں، وہ تانو اے گلہ نہیں سکھاندیاں کچھ۔ آج کتنے دوست احباب بیٹھے ہیں، حضرت موسیٰ علیہ السلام قبر کٹ کے لیٹے نے تے کہندے نے میں ویکھانا قبر کڈی کوئیں۔ اللہ پاک فرماندے نے ملک الموت جلدی جانا، میرے نبی نو وعدہ یاد کراؤنا کہ اللہ سونیا 3 میریاں خواہشاں نے، جدوں میں دنیا تو جاواں میری پہلی خواہش ہے میری نبی قبر دی جگہ میرے پیو دادے علی فلسطین دی ہوئے۔ اللہ اکبر۔ وہ پنڈا والیوں، وہ لوگوں میں تانوں کہاں گا، وہ جینا شہران دا تے مرنا پنڈان دا جے۔ پنڈان دے ویچ لوکی درد ونڈان دے، کون کسے دا غم لیندہ ہے، ہر کوئی اپنا کام لیندہ ہے۔ اے پنڈان والے پیادہ درد ونڈان دے نے۔ موسیٰ نبی آندے نے اللہ سونیا میرے باپ یعقوب نبی نے کیا سی، اے میرے پتر یوسف ہجرت کرن لگے مصر وچوں تے میرا تبوت بھی کٹ کے لے جاویں، جتے میرے پیو دادے دیاں
قبراں نے اوتھے نپ دیویں اللہ اکبر اللہ سنیے ذرا دھیان دے نال میریاں بہناں بھی سن میرے ویر بھی سن ذرا دھیان دے نال اللہ اکبر مینوں تے اج اپنی موت یاد بھی آ رہی ہے اپنی قبر یاد آ رہی ہے اوے لوکو پیاریاں دیاں موتاں تو سکھیا کرو او غریبیاں دیاں موتاں تو کچھ سکھیا کرو اوے میرے او سونے ویرو مرتے سب نے جانا ہے پر مرن تو پہلا آخرت دیاں فکراں کریا کر قبر دیاں دعاں کریا کر رب چانک آواز نہ مارے اے بیمار بندیاں نو ویکھ کے نہ کیا کر ایک کیتیاں نو پڑھے نے بلکہ میں آنا بیمار تے اللہ مہربان ہے انہوں توبہ دی توفیق دے دیندا ہے حضرت کتنے چہرے نے جڑے پاج کے قبراں چ جا وڑتے اللہ اکبر اللہ عمر چ برکت فرمائے بیٹا جتنے دوست باپ آئے جے ذرا سنیے دھیان دے نال میں اج بالکل جلسے تے نہیں آؤں ساؤں سیدھا ہی چیچاوت نہیں جاؤں ساؤں پر قاری صاحب نے مینوں کہا نا جی تسی پہنچو نا اللہ قدرت مالک دیے سنیے ذرا دھیان نال اوے اپنے پیاریاں دیاں او پورے چھڑ کے جلسیاں تے نہیں جایا جاندا میں تانوں ایک گل دساں اوہ میرے سونے ویرو بڑے بڑے جملے کہن لگا ذرا سنیا جے دھیان نال حاجی علی محمد گجر نے 2 پتر پالے تے دوویں اللہ واپس ملائے آسے آسے عمر گزاری تے جلے خار ہزاراں حضرت میرے باپ 5 پتراں دی شادی نہیں ویکھی تے میں بھائی خالد اپنا ایک میرا پتر ہے تے میں انہوں ویکھ کے کئی بار دعا مانگنا ہوں اللہ مینوں دی خوشی وکھا دے بادشاہ دنیا تو ترس گئے قسمت والے باپ نے اج دے بچیاں دی کی نام ہے انہاں دا بھائی مختیار قسمت والا جڑا پتراں دی خوشیاں وے انہاں دی بیوی خوشی قسمت والی یہ جتنے آسے آسے عمر گزاری تے جلے خار ہزاراں مالی باغ نہیں ویکھن دیندا جدوں آیاں باغ بہاراں اے بھائی خالد دا جوان بھتیجا مینوں ملیا ایک دن گرین کیپ دی مسجد چ تے باپ بھی او دا بڑا نیک سیدھا جہا بڑا ہی فرما بردار تے پتر نو کینسر تے ایڈا صبر والا بندہ مسیتے مینوں قسم آندا جی دعا کرنا وہ لوگوں جملہ حضرت موسیٰ نبی نو اللہ پاک فرماندے نے سونیا نبیاں ویکھلا زمین فلسطین دیے اوے پیشی والے نہ کیا کر دیگر نہ پڑھ لواں گا دیگر ویلے نہ کیا کر میں شام نو پڑھ لواں گا شام والے نہ کیا کر میں عشاء نہ پڑھ لواں گا عشاء ویلے نہ کیا کر میں فجر نو پڑھ لواں گا اے نہ کیا کر میں اگلے سال عمرہ کر لواں گا اگلے سال حج کر لواں گا اوے لوکو میں نکے ہوندے گل پڑی سی کتاباں وچ سی آج کا کام کل پہ مت چھوڑو مینوں ہن سمجھ آئی ہے جڑی سانو ماسٹر کہندے سن اج دا کام کل تے مت چھڈیا جے کل کنے ویکھیے اللہ اکبر اللہ موسیٰ نبی آندے نے مال کا زمین تے فلسطین دیے اللہ باپ فرماندے نے قبر بھی تو اپنے ہاتھ نال ہی کڈی ہے نا ہاں میں قبر بھی اپنے ہاتھ نال کڈی ہے اللہ باپ فرماندے نے اے ویکھ تیسرا وعدہ تیرا ہے کہ اللہ میں مراں تے زمین فلسطین دی ہوئے تے جناب قبر اپنے ہاتھ نہ کڈی ہوئے تے بیت المقدس سامنے ہوئے اللہ پاک فرماندے نے میرے فرشتیو آپ پردہ پیچھے کرو نا تے میرے نبی دے سامنے بیت المقدس کر دے وہ سامنے بیت المقدس
نہیں موت کسے نو پتر بیٹھ جو تانو کیڑی چوائی لڑ دی ہے بے ہدایت ہو بیٹھ جو اللہ تانو ہدایت دے وے نہیں موت کسے نو چھوڑ دیجے چن چن کے گلیاں چھوڑ دیجے مکھ پیارے والوں موڑ دیجے اتھو کلے ہو گئے جوڑے نے کئیاں ہتھی پتر تورے نے کئیاں ماں پہ آپائیں بچھوڑے نے کر یاد قبر دیاں کندانوں راکھی یاد قبر دیاں بندانوں چھڑ جانا ہی زن فرزندانوں اے کڑ دی وردی کیوں یار اتھے سیٹ سی واز پہلے ہیاں ہتھی جملہ کھڑ جانا ہی زن فرزندانوں فانی چند دن جگتے جی گے نے پھر موت پہ آلہ پی گے نے ایتھو سب مسافر تھی گے نے وہ نہیں رہنا یار پیاریاں نے کہہ جانا ہی محل چباریاں نے ایتھے کاما وانگ بشیرہ دو دن دا ہیرا پیرائے میرے ویر مسافر سوچ رہا اس جگ دا کوئی پھیرائے اتھو نظر بچا کے پھر چلیے تیرا اگے سفر لمیرا آئے اب ایک قبر دی وادی نو میں ویرا قبرستان دی گل کر رہے ہیں اپنے اپنے معاملے صاف کر لیے آخرت دی زندگی بنا لیے حضرت امام قرطبی رحمت اللہ علیہ تفسیر قرطبی جلد دینے مدینہ تو نبی ایک بی بی فوت ہوئی جیڑی مسجد تیرے پیغمبر دی پھر کہو سبحان اللہ جیڑی مسجد تیرے پیغمبر دے وہ دیوی سے کے طاقت امبر دے جدوں کنداں دسن مدینے دیاں تیمہ ٹھار دیاں ساریاں سینے دیاں مینو کئی بندے آدھے فلانی جگہ ویکھیا فلانی جگہ ویکھیا فلانی جگہ ویکھیا آؤ ویکھیا آؤ ویکھیا آؤ ویکھیا آؤ ویکھیا فلانا دربار ویکھیا میں کہا جنوں مدینہ نظر آوے انہوں ہور کچھ نظر آؤندا ہی نہیں عالم نشیرہ دا سینہ اے رمال اینو کھول دو لا دو اے لا دے کپڑا عالم نشیرہ دا سینہ لوکا دیاں لکھ ٹھارا ساڑھی ٹھار مدینہ جڑے مدینے والے دے غلام بیٹھے نے ہاتھ کھڑے کرو ذرا میں تے تاڑی واج تے نہیں نکلی کنگر پون والے آوی ہے تے مدینے والے دے غلام تے بولن تے سولی تے چڑھ کے بول پیندے لے میں دوبارہ ویکھنا انہیں بندے بیٹھے نے حضور دی محبت تسا سارے پڑھنا ہے جدوں میں اشارہ کرانا تے سبحان اللہ انی کچی آوے سینے ٹھنڈ پہ جائے منہ وچ کھنڈ پہ جاوے عالم نشیرہ دا سینہ لوکاں دیاں لکھ ٹھارا ساڑھی ٹھار مدینہ اچھا یہ بھی ایمانداری نہ بندے نہیں جے بولے عرشہ والیا جڑا تیرے نبی لی نہ بولے تے پھر قیامت نو دے لی تیرا نبی بھی نہ بولے ہون میں ویکھنا کڈے نمک رام بیٹھے نے کلمہ نبی دا پڑھ دے تے او دے وری نہیں بول دے اوے اچھی بولو ایتھے کڑیاں تاڑیاں بڑیاں جنہ آگے بولن لگیا تو ہی ڈر جانا ہے میں تے مولوی بیٹھے ہیں سارے مولوی بیٹھے ہیں ہون تے بی بی دی حکومت بندہ ڈردا ہی ہے جڑیاں بیبیاں محلے چ لڑدیاں نا آندیاں چلیے میں تھانے اتے بھی میڈم ہی ایتھے بھی میڈم ہی اور بولو کر دے اللہ اکبر توجہ ہے سیدھا کے بیٹھ جا مارا گا انج کیتا سٹلیا ادھر دا شرارتہ کرن دیا میں بیٹھ کے جتنا مجمع ذرا توجہ
आशिकान रसूल हो ते मैं दोबारा शेर पढ़ाना सुभान अल्लाह आन गुआन वेखो ओ जल चलिया मर जाना मना मुंह मिट्टी कबर ते पा गया अगला कहना हो गया किसे तेरे नाल नहीं जाना कबर चला रसूल दा प्यार काम होना चलिया किन्ना नहीं बोलना जिना तेरे वास्ते नहीं बोलना मेरे नबी वास्ते बोलिया करे मेरा नबी तेरे वास्ते उदो बोलेगा जदों क़यामत नूं तेरे वास्ते कोई नहीं बोलेगा की वजह आवाज कटन वदन दई है ते पता पड्डो के नेड़े न ले जाए मगर वाड़ी को पड्डो खुआए इधर भी वाड़ी अल्लाह दी उम्र च बरकत पाए अच्छा भी मैं दोबारा पढ़ना है ना तो सारे ऊंची पढ़ना है हाँ और पढ़ोगे बोलो हम्बे आपकी बोली आती इनको हैं अल्लाह की कसम है जितने ये चंद बैठे ना जे कदी तुसी नाल पढ़ लो ना ते मेरे दिल नूं ठंड पै जाए मेरा यार माजिद भी मदीने फौत होया है ते मैं चाहना मदीने दी गल हो जाए मैं जदों शेर पढ़ा के इशारा करना ना ते सुभान अल्लाह कहनी है लै भी आन गवान वेखना जेड़ा ना बोले फिर ओदी मर्जी है ना आलम ना शेरा दा सीना लोकां दियां लख ठारा साडी ठार मदीना छत गूंज पई अल्लाह आप इन्ने बंदे मौलवी 5 सदियां ना कट्ठे नहीं होंदे या अल्लाह छत सलामत रखी है कहो आमीन कहो बिल्कुल स्कूल नूं भी अल्लाह कामयाब करे अल्लाहु अकबर अल्लाह मेरे जिन्ने चाहना है जे अल्लाह उम्र च बरकत फरमाए जितने दोस्त बाप आए जरा सुनिया जे ध्यान दे नाल नबियां दे सरदार दा कलमा पढ़न वाले बैठे जे जेड़े दिल विच रखदे ने अरमान मदीने दे बन जांदे कदी ना कदी मेहमान मदीने दे सुने आए मदीने ते जदों दूर नजर पैंदे सुने आए मदीने ते जदों दूर नजर पैंदे जी करदा हो जाए एक बार जवे खाउंदे सोने शहर मदीने नूं एक बार जवे खाउंदे सोने मक्के मदीने नूं सारी उम्र नहीं दे सकदे एहसान मदीने दे के पढ़दे आ पुत्र मोबाइल दी लाइट ना जलाओ शदाई जे के जान के शदाई जे मैं किन्नी बार कहता बेहदा ते आओ सारे पढ़ो मिल के प्यार दे नाल हाथ खड़े करके पढ़ना है ओए इत्थे पढ़िए सरूर और ओथे पढ़िए सरूर और ओथे वेख के पढ़िए सोह रब दी नबियां दा सरदार बड़ा सोना सोह रब दे सोह रब दे सोह रब दे नबियां दा ओए राइयां वाले च ना कोई पवे तो सबर मदीने ले जाओ खड्डा कंगनपुर नूं इत्थे की करना है आ बालां दा पिज़्ज़ा 5000 दा ते ज़मींदार दी कणक 2000 नूं मान अल्लाह अकबर अल्लाह ओ बोलो बालां दा पिज़्ज़ा 3500 दा 4000 जिमीदार सप्पां दियां सिरियां मिलदा है ते भरियां लियाउंदा है मैनूं तां लगदा खबड़ां दा भी मुल नहीं हाथ छिले जांदे ने खबड़ वटिया आ जिन्हां ने खबड़ वटे उन्हां पुछो हंगर वह सुंबल वटदे नहीं गए ते हथ वड्डे जांदे सच्ची गल है
اچھا جہدے نال ہاتھ ملاؤندے نا انج لگدا جویں نے سہ کنڈیاں والی نہیں لان لائی ہے قسمے وہ ہاتھ انج کھڑبڑے ہو جاندے انہاں نوں پوچھو جڑے کھبڑ وٹدے آ بابیاں نوں پوچھو حکومتاں نوں کی لگے انہیں کہا جگ مائی دا وسے کوئی روئے تے کوئی ہسے حکومتاں آندیاں نے کوئی مرے پاویں کوئی کھرے ساڈے اقتدار دے دن تے کھرے دے کھرے نے زمیندار مریا تے مولوی پہلو مردا سچی گل کر رہے ہیں زمیندار دے دانے مہنگے وکن گے تے مولوی جلسہ کرن گے نا کیوں جی میں گل غلط نہیں آکاری صادق دے مدرسے دے پڑھولے زمینداراں نے کنک وڈنی تے پڑھولے پرنے تینا تے دعا کرنی ہے کہ اللہ زمینداراں دا بھلا کری پر انہاں زمیندار ماشاءاللہ چھت تے بیٹھے نے تے آواز انہاں دی نہیں نکلدی پئی ہن جنہاں نے منہ توڑنا ہوئے نا چوری تے کر لا وہ سے بلے جناب لا اوے کیوں جی ہیں جی انہاں کوڈ ورڈ رکھے ہوندے نے اللہ جاندا ایمان تازائی جنہیں بیٹھے جے سوہن رب دے نبیاں دا سردار بڑا جڑے نبی پان سونا ماندے نے ہاتھ کھڑے کرو ذرا ماشاءاللہ تے جے تسی سونا ماندے تے اپنی زبان بھی تھوڑی جی کھولو ذرا تھوڑے بول لاؤ ہاں حضور دا نام لیا جے تانوں گھاٹا پوے تے قیامت نوں میرے کول پورا کر لیا جے بابا سمسام آندہ نو نام محمد جدوں لئیے نو نام محمد جدوں لئیے پجا نیکیاں ملن سرکار وچوں جزا دیاں ساریاں ایک جزا مودیاں ساریاں ایک ہون تے جدا ہونا نہ جان پیار وچوں شمشام ہون پان محبت دی جپے گوڑے ہون پان محبت دی جپے جدا ہونا نہ جان پیار وچوں شمشام محمد دا نام سونا تے اسا پرکھے آئی سارے سنسار وچوں ٹھنڈ پاتی میرے یار نے اللہ بزرگان دی عمر چ برکت پائے کی نام سی بزرگان دا بابا شریف اللہ تیری عمر لے بھی نا بابا شریف بھی آج کر دیتی اخیری آج ٹھنڈ پاتی میرے یار نے لے بھی اینا مجمع ہے نا لا علاج رکھنی میں جدو شیر پڑھنا تو سا کہنا ہمارا نبی مل کے صبر رسولوں سے آلہ یہ بھی واج ادھر بہت ہی ہے نہیں بھی میں انصاف کیتا ہے میں کور چ پہنا کہہ دی میں تے اپنی کور چ پہنا ہے ویلو تو ہی میری کانڈ لوائی ہے میں چلا ہوں لے بھی پھر ہن مینوں انہاں پا لیا ہے تے میں بڈھیاں دی لاج رکھدا ہوندا ہے میرے یار خرشید صاحب نام مولانا ابراہیم صاحب دے بھائی نے اصل چ انہاں رہی کیتی بھی انہاں آخر مدنی تے چلے جانا تے ہی دو دے کو جنازے پڑھاونے نے اصل پنڈ دے مولوی بیٹھے نا لے بھی گل سنو میں تہاڈا پراؤنا تے پراؤنے دا حق ہوندا بہتا تے ہون جننے بیٹھے نا میری لاج رکھیا جے
جدو میں حضور دی نعت پڑھا نا تساں جناب دی نال پڑھنا ہے سب رسولوں سے آلہ نہیں نہیں برابر نہیں ادھر بات گیا ہاں میرے یار بول پہنے ان میں کہی جاواں لے بھی اینڈ والے ذرا تسی بھی پڑھنا ہے سب رسولوں سے آلہ بھی کتنے تارے کھلے کتنے ڈوب گئے دل جتنے کتنے تارے کھلے کتنے ڈوب گئے پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا اللہ سونیا جڑے تیرے نبی دے گن گا رہے ہیں نا تے قیامت نو شیخ القرآن اندے نے کوئی نیوں وارو بندہ جند نمانی دا لگیے تے کٹ ملدانی پانی دا سامنے حوض دس دا ایک پیر حقانی دا پر پتہ نہیں ساکے کوثر قیمت کے لائیاں اے چٹھی اسمانو سرور احمد نو آئیا اللہ جننے آئے نے حوض کوثر دا جام نصیب فرمائے سوا لاکھ پیغمبر وچوں رب وکری شان عطائی ہر لفظ شریعت بنیا جدو سونے نے زبان ہلائی میرا پیر جدو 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 بھی بولے توحید دے موتی رولے انہاں بھی نعرہ مار رہا تھا یہ میرا یار ہے کی نہ ہے جواد تیری عمر چلا برکت پائی قسمیں دل جت لیا آج میں ویکھ رہا ہے مبارکاں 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 او شادی آلیو او تانو کروڑ کروڑ مبارکاں علم مبروک او لوکو او لاکھ لاکھ ہزار ہزار کروڑ کروڑ مبارکاں لوکاں دیاں شادیاں مہندیاں تے دنیا داری چ گزردیاں نے تہاڈیاں شادیاں محمد دی وفاداری چ گزردیاں اس میں ٹھنڈا پاتیاں نے آج تے دل جتیا ساؤنڈ والا بھی آج کار خیر رہا ہے تے ممی بولی جا رہا ہے اتنا پیارا ساؤنڈ چلا رہا ہے سارے پڑھنا ذرا توجہ جنہ مجمع ہے ہاں میں پوچھ دا پلک دے تاریانو دنیا سوہوں گے تُسے کیوں جاگ دے جے چمک چمک بنے زینت اسمان دیجے چاک چاک نظرہ تھلے کے مار دے جے مینو پلک دے تاریاں جواب دیتا ساڑی پہ سرا نہ جام دیئے واس چلے رائیاں والے آ جائے جتھو واس قرآن دی آمدیے اللہ ابراہیم صاحب دی عمر چ برکت پائے تو ساڑے پرانے یار دے یارو ساڑے پرا دے پراؤ جنہ مجمع بیٹھا ہے نا میرا دل ماشاءاللہ حضور دی محبت وال طور پہ آتے جنہیں تسی مجمع چ لوگ بیٹھے مینو قسم دوالو تسی کلے نہیں بول دے پہ ویچ فرشتے بھی بول دے پہنے تانو نظر نہیں آ رہے نہ مینو نظر آ رہے پر قسم رات دے 12 بجے کدی اینا جذبہ ویکھیا تسی میں کدوں دا شروع ہویا مینو ٹائم دا پتہ نہیں لگا میں جننے دوست بیٹھے پوچھو انہاں نو میں روٹی کھا دی ہے میں کروں ترے ہیں سرگودے گیا ہے ایک میرا بہت دوست چنگا وڈیا افسر سی تو دا پرا اثر دی نماز پڑھن گیا تو انہوں دل دا ٹیک ہویا
تے پترا نے کہا نماز پڑھنا جا اسی تینوں ہسپتال جائیے کہندا نہیں میں عصر دی نماز نہیں چھڑنی میں پڑھ کے انہاں پھر لے جایا جے نماز پڑھ کے پیدل ہسپتال پہنچیا بیڈ دے کول تے اوتھے اللہ نو پیارا دو تیاں ایک پتر چھڑ کے دنیا تو گیا ہجے میں اتھوں آیا کار آیا تے پھر جناب آ خبر سن لی زندگی دا پتہ نہیں گا تو اپنا ایمان بناؤ حضور دی غلامی چ بے نیاز دا قرآن اندہ والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی جملہ کمانگا کملی والے دے نوکر بیٹھے جے ہن چاس آئے گی پڑھن دی سوہ رب دی نبیان دا سردار جڑا حضور نو سونا ماندا ہاتھ کھڑے کرو ذرا تے تاڑی واج کیوں نہیں نکل دی پئی اب منڈے فلٹر لا کے قسمیں کڑیاں کولوں پیسے منگا لیندے تے جدوں کڑیاں انہاں نوں سامنے ویندیاں نوں الٹی آ جاندی ہے پائیا میل تون تے جمی ہوندی ادھی پائیا گھٹیاں تے نبیاں سچی گل کر رہے ہیں اوے پترو تسی صورت دے سونے باندے جے میرے نبی نے کیا سیرت دے سونے بنو تے اللہ نے کیا میرے یار جیسی کسی دی صورت بھی نہیں ملے گی تے میرے یار جیسی کسی دی سیرت بھی نہیں ملے گی لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اللہ پاک قرآن کے کہندہ ہے کسے دنیا گزارنی ہے تے میرے محمد ورگے گزارے آجے کسے دنیا بنانی ہے تے میرے نبی جیسی بنایا جائے کسے آخرت کمانی ہے تے میرے محمد جیسی کمایا جائے میں صدقے جاواں ذرا دھیان دینا اللہ اکبر کاپ کھندیاں منزلہ پہ تے جدوں میرے محمد دی لوئی ہوئی سی رب لکھ دیتا ختم رسالت